دیکھو، پنجابی دے وچ پہلی سیرت لکھن والے وی سکھ سن آپ صلی اللہ علیہ وسلم دی۔ فیر بہت ساریاں ایسیاں تھاواں دے اتے ایہہ نیں کہ بہت سارے ایسی قرآن پاک دی آیتاں اے جیہدے دے اتے پوری پوری کتاباں لکھیاں گئیاں ہوئیاں نیں۔ پنجابی زبان دے سیوک تے ادھیاپک کلیان سنگھ کلیان نے اپنی PhD دی ڈگری پوری کر لئی۔ اوہ پہلے پاکستانی سکھ نیں جنہاں نوں PhD doctor بنن دا مان ملیا۔ اوہناں دی کھوج نانک دیو مہاراج دی بانی بارے سی۔ کلیان سنگھ کلیان دا زبانی امتحان اورینٹل کالج، پنجاب یونیورسٹی وچ ہویا، جتھے پنجابی دے استاداں، سوجھواناں، سکھ برادری دے آگوآں سنے پڑھیاراں نے بھرویں رلت کیتی۔ گرو صاحب دے جیون توں بعد جیہڑی بہت امپورٹنٹ سی، اسی ایہدے وچ انسان دوستی کی ہے تے اس دا پچھوکڑ کی ہے۔ اسی وکھ وکھ سبھیاچارکاں دے وچ، کلچر وچ، رہتل وچ، وسوں وچ اس نوں بیان کیتا ہویا کہ کیویں انسان دوستی دا جیہڑا ہے سبھیاچارک ساڈے اس رہتل دے وچ شامل ہویا۔ اوہدے وچ خاص وڈی گل جیہڑی ہے، وکھ وکھ دھرماں نے بڑی سوہنے طریقے نال انسان دوستی نوں جیہڑا ہے اوہ بیان کیتا ہویا ہے تے اس دا پچھوکڑ وی، جتھوں انسان دی حیاتی شروع ہوندی ہے، اوتھوں ہی آہستہ آہستہ ایہہ انسانی تصور شروع ہوندا ہے، اس توں ہی اس دا جیہڑا اتہاس ہے انسان دوستی دا، اوہ شروع ہوندا ہے۔ کلیان سنگھ کلیان ہوراں نوں PhD پریرنا دین والیاں تے پریکشا لین والیاں دا آکھنا سی کہ اوہناں دی کھوج سراہن جوگ ہون دے نال نال مان جوگ وی ہے۔ جی، ساڈے واسطے بڑے اعزاز دی گل ہے، ایہہ پاکستان واسطے بڑے اعزاز دی گل ہے اور پنجاب یونیورسٹی واسطے، ایس ادارے واسطے اور ساڈے Institute of Punjabi and Cultural Studies واسطے وی بڑے اعزاز دی گل ہے، سب واسطے کہ گرو نانک جی دی انسان دوستی دے اتے سردار کلیان سنگھ کلیان نوں جیہڑے اوہ PhD دا مقالہ لکھن دے اتے اج ڈگری ایوارڈ کیتی جا رہی ہے۔ کلیان نے پہلے، ایہناں نے MPhil دا تھیسس وی کیتا ہے میرے نال اور پنجاب یونیورسٹی توں کیتا ہے۔ ہن ایہناں نے PhD complete کیتی ہے اور خاص طور تے جیہڑا ایہناں the topic ہے انسان دوستی دے حوالے نال، میں سمجھنا اس حوالے نال نہ صرف پنجاب دی دھرتی نوں بلکہ اوور آل اک جیہڑا ہم آہنگی ہے، ہونی چاہیدی ہے مذہباں دے درمیان، اس حوالے نال وی میں ویکھ رہیا کہ اک وڈا فائدہ ہوئے گا۔ کلیان ہوراں نے جیہڑا ایہہ کم کیتا، انسان دوستی اور بابا گرو نانک ہوراں دا جیہڑا پیغام ہے، اس حوالے نال ایہہ بہت وڈا موضوع وی بہت بڑا ہے اور ایہہ مقالہ وی اوہناں نے بہت اچھا کیتا ہے۔ اساں ویکھیا سارا، اج سنیا وی اوہناں کولوں۔ تو میں سمجھنا واں ایہہ نہ صرف کلیان سنگھ نے اک PhD degree حاصل کیتی ہے، بلکہ ساڈے ملک پاکستان دی عزت دا باعث بنے نیں۔ کلیان سنگھ کلیان دی اج دی PhD دا تھیسس، جیہدا اسی وائیوا کیتا ہے، ایہہ سانوں 2 ہفتے پہلوں بھجوایا گیا۔ سارا تھیسس تے لفظ بلفظ نہیں پڑھیا جاندا، لیکن قریباً 80% تھیسس پڑھیا ہے اور اوہدے چ واقعی لگدا ہے کہ اوہنے کوئی محنت کیتی ہے۔ ماشاءاللہ، کلیان نے بڑا خوبصورت کم کیتا ہے۔ میں اوہنوں اوہدی داد دتی ہے کہ بڑے ماشاءاللہ ادبی انداز دے وچ، حالانکہ ریسرچ the کم جیہڑا ہے اوہنوں لوکی ایویں کھچا تروئی کردے نیں، لیکن اوہنے بڑے چھوٹے چھوٹے جملے اور بڑے خوبصورت انداز دے وچ جس طرح کم کرن دا جیہڑا حق ہے ادا کیتا ہے۔ کلیان سنگھ کلیان ہوراں دے چاہیواناں دا کہنا سی کہ اج ساڈے سب لئی بڑی خوشی دا دیہاڑ ہے، کیوں جے اسی اج اپنے سامنے تاریخ لکھیندی ویکھ رہے ہاں۔ ساڈا بچہ اینا قابل ہویا کہ پروفیسر ڈاکٹر بنیا تے اسی بہت خوشی ہے سانوں۔ سانوں پاکستان ساریاں نوں ودھائی دینا۔ آہو، پہلا بچہ اینا اتے چلیا تے اسی بہت ودھائی دینا پاکستان۔ بڑی مان والی گل آ ساڈے واسطے کہ ساڈے اس بھرا نے پنجابی دے وچ ایہہ ڈگری لئی ہے تے میرا خیال پہلا چانس ہے، اس کر کے بڑی خوشی ہو رہی ہے سانوں۔ اج اسی اوہناں دے اس خوشیاں دے وچ شامل ہون واسطے آئے ہاں۔ سانوں ایہہ بڑی خوشی ہے کہ ساڈے اک سکھ بھرا نے بابا نانک جی تے PhD کیتی ہے۔ بابا جی دی جیہڑی جپجی ہے، اوہناں دی حیات تے کلام تے اوہناں دا بڑا بھرواں کم ہے۔ اسی اوہناں نوں ایہدے تے مبارکباد دینے آں۔ کلیان سنگھ کلیان ہوریں پنج دریاواں دی دھرتی دا اوہ مان نیں جنہاں کھوج دا کھیتر چنیا تے ایہدے وچ دن رات اک کر کے پہلے PhD سکھ سکالر بنن دا اعزاز حاصل کیتا۔ کیمرہ ٹیم محمد فاروق تے حارث ملک دے نال رضوان اصغر بٹ، بھلیکھا ٹی وی، لاہور۔